وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ مسجد پڑھی ہے ماشاءاللہ۔ درود پاک دی آواز نہیں آئی، سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے تو پہلے ماشاءاللہ شیخ حامد صاحب نے بڑا اصلاحی اور بہترین عنوان سنایا، اور اسٹیج تے میرے بڑے پیارے لاڈلے ویر محترم جناب پروفیسر سردار کفیل صاحب اور میرے بڑے پیارے شاگرد ساڈے نداء الاسلام دے عظیم ورکر رکن حافظ جمیل ربانی صاحب، اس مسجد خطیب نداء الاسلام دے اے بھی ماشاءاللہ عظیم رکن حافظ عثمان شاکر صاحب، حافظ خادم صاحب نداء الاسلام دے ساتھی، اور جنہیں تسی آئے ہو خصوصاً تسی دیکھ رہے ہو میرے بڑے پیارے روحانی باپ، بچپن تو لے کے باپ جیسا پیار دین آلے محترم جناب ولی کامل حاجی احمد صاحب، حاجی احمد جلال صاحب حافظہ اللہ تعالی، اور میرا یار جند جان میری محترم جناب حاجی شفاق صاحب، اور میرے بڑے پیارے بھائی حاجی ریاض صاحب، حاجی اسلم صاحب ماشاءاللہ تشریف فرمانے اسٹیج دے، اور بابا جی عبدالرزاق صاحب ساڑھے بزرگ ماشاءاللہ بڑی محبت آلے، حاجی نصر اللہ صاحب اور ایم بلال تبسم صاحب کھڑیاں شہر دی عظیم معروف شخصیت، اور جنہیں تسی آئے ہو اللہ پاک سب دا آنا بیٹھنا اللہ اپنے دربار چے قبول فرمائے، اللہ ذریعہ نجات بنائے۔ ظاہری طور تے پیار برابر ہوندہ ہے، اور میرا یار بڑا ہی محبت والا پیار والا ساتھی عالمگیر صاحب ماشاءاللہ شریف لے آئے، لیکن ظاہری طور تے انسان دی محبت جو ہے وہ سب دے سامنے، لیکن بعد بندیاں نال اللہ والوں دل چے محبت ہوندی، اللہ والوں دل چے پیار ہوندہ ہے۔ کئی ایسے بھی میرے ایس مجمع چے ویر بیٹھے نے جڑے میں سفر چے بھی دعا چنی پول دی، اگر میں نہ لواں گا تو پھر وہ مناسب نہیں ہوندہ۔ چلو بہرحال میری درد دل نال دعائے حاجی اصغر صاحب ماشاءاللہ تشریف لے آئے، ساڑھے بڑے پیارے نداء الاسلام دے عظیم ورکر، اللہ جنہیں تسی آئے
ہو اللہ سب دا آنا بیٹھنا اللہ قبول فرمائے اللہ ذریعہ نجات بنائے ایک باری سارے آمین کہہ چھڑو کیونکہ آج میں حاجی احمد صاحب نے آندیاں ہی حافظ عثمان نو آکھیا کہ بابے سمسام دے شیر زیادہ سنان کیونکہ بابا جی سمسام اندر اخلاص بڑا سی جنہ نے بابے سمسام نو دیکھے او بار بار بابا جی دے شیر سنن اک دے نہیں تھک دے نہیں بابا جی اندر اخلاص ہی انہا سی اونا مکہ مدینے تے شان چے جو بابا سمسام موتی پرو گئے کسے کلو ایسے موتی نہیں پروئے گئے دعا فرماؤ اللہ بابے سمسام دی قبر حد نگاہ وسیع فرمائے اور حاجی صاحب دا اے لگایا پودا اے مسجد حاجی صاحب دی اے بہت دل دی حسرت اے آباد ہوئے اے بڑی ہوئے اے قیامت تک اللہ انہوں آباد رکھے اے بڑی بڑی بات ہے بڑی بڑی گالے اللہ دے کردہ احساس ہونا انہ دے بارے اللہ قیامت انہوں فرمائے گا اینہ جیرانی اینہ جیرانی میرے گوانڈی اگے آؤ لوگ اڈیاں چوکے ویکھن گے اللہ دے گوانڈی اللہ فرمائے گا ہاں اللہ جی تو اڈا گوانڈی کون بن سکتا ہے اللہ فرمان گے جن نے زمین تے میری مسجد دا خیال کیتا جن نے زمین تے بار بار مسجد دا نہ لیا مسجد دی آبادی دا سوچیا او میرے گوانڈی نے اگے آ جان اینہ جیرانی میرے گوانڈی اگے آ جان اس کر کے بہت بڑی سعادت ہے مسجد دا خیال کرنا اللہ سانوں بھی آپ دے کرانا پیار کرن دی توفیق دے حاجی اصغر صاحب تسی اٹھ کے ایتھے آ جاؤ ایتھے میرے کول آ جاؤ اٹھ کے اور جڑے ساتھی ماشاءاللہ بابا جی منصب چودھری منصب صاحب تشریف لے آئے سارے میرے یار حافظ عامر صاحب ماشاءاللہ ساری مسجد پری گئی الحمدللہ اور میرا یار سرفراز بھی بیٹھا ہے ماشاءاللہ ہیں بڑی محبت اللہ سرفراز میرا یار بیٹھا ہے اللہ تعالیٰ انہی محبت قبول فرمائے اچھی آمین آکھو جڑا اندر سورا ہے نا ہو گیا عمرے تے میرے نال انہیں ایک ٹیلی فون کیتا جی آکھو تو انہوں دس دیں پر ہسیا جی تھوڑا درویش لوگ ہے جی ہوندے نے سادہ مادہ جائے لوگ سادہ مادہ جائے آپ دے منڈے نو فون کر کے آکھن لگا میں کول بیٹھا ہاں منڈیا کلا ہی ہیں انہیں ابا کلا ہی ہیں انہیں ویکھ لویں کوئی کول نہ ہوئے انہیں ابا کلا ہی ہیں انہیں سیر تے ہو جائے انہیں پتر میں تیرے بات ایک کڑی لے لی کسی اندر سی نا یعنی ایسے سادہ مادہ لوگ نا سادہ مادہ جائے اور ایسے لوگ نا اللہ میں بڑے پسند نے سادہ مادہ جائے اللہ تعالیٰ میاں جنہیں تسی آئے ہو اللہ جو خواہشاں لے کے آئے ہو اللہ پوریاں فرمائے ایک باری آمین کہہ چھڑو ہن توجہ فرما لو میں دسنا ہے جانا جنہ کسے دا ایمان زیادہ ہے اونا ہی زمین تے اون دا امتحان زیادہ ہے جنہ کسے اندر ایمان زیادہ ہے بولو اونا اون دا امتحان زیادہ ہے اور تسی ایک گل سن کے حیران ہو جاؤ گے فرعون نو 600 سال تک سر دے وچ درد بھی نہیں ہوئی 600 سال فرعون دے سر چے درد نہیں اور ایک صحابی نبی پاک اور پہلے حدیث پاک سن لو ایک صحابی نبی پاک کو لے آیا حدیث صاحب آگے سامنے بہ گیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دیاں میرے تے بڑیاں رحمتاں نہیں اللہ ساڑھے تے یا رحمتاں کرتے میرے تے اللہ دے بڑے فضل نے آ فرمان لگے کوئی گل بھی سنا آندہ سونے جدوں دے میں ہوئے سنبھالی ہے مینوں تک کدی سر دی پیڑ نہیں ہوئی کوئی منو پریشانی نہیں نہ اولاد دی نہ کر دی نہ بار دی حتیٰ کہ کدی منو بیماری نہیں آئی سر دی پیر نہیں ہوئی کیوں بھی کڈی بڑی رحمت ہے ساڑھے ہاں رحمت ہے کہ نہیں ہون سن لو حدیث پاک نبی پاک فرمان لگے میرے کولوں اٹھ جا میرے کولوں اٹھ جا جا کے کتے کلا معافی مانگ تیرے تے اللہ ناراض اے ہو ہی نہیں سکتا مومن تے ازمائش نہ ہوئے
میرے کولوں اٹھ جا مینوں آکھی نہ بھی ان دی رحمت میرے تے ہو رہی ہے یہ ہو نہیں سکتا کہ اندر ایمان ہوئے مومن ہوئے تے بیماری نہ آوے اولاد دی ازمائش پریشانی نہ آوے کاروبار دی پریشانی نہ آوے تکلیف نہ آوے ہو سکتا ہی نہیں جا جا کے معافی مانگ تیرے اللہ ناراض رب نو منا کے آ یہ تو ثابت ہوتا ہے بھی جن دے اندر ایمان جنہ زیادہ ہے اُنہ ہی ہوندا امتحان زیادہ ہے تے اے بس دعا کرے کر اللہ سانو امتحان چ بھی استقامت عطا فرمائے بڑیاں بڑیاں دے پیر اکھڑ جاندے نے بڑیاں بڑیاں دے پیر امتحان آئے ازمائش آئے بڑے بڑے ڈولا کھا جاندے نے لیکن اللہ دا قرآن والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ پاک فرماندے نے میں جھٹکے دے دے کے اپنے بندیاں نو آزمانا میں آزمائش کرنا بھلا وچوں کنا کو مضبوط ہے حضرت جی سن لو اللہ دا گلانی کرنا بیماری آ جائے اللہ پاک دا شکوہ نہیں کرنا حضرت جی پریشانی آ جائے کاروبار رک جائے اللہ پاک دا گلانی کرنا اس ٹائم دے حکمران دے جننے سوٹ نے ایسا ٹائم ساڑھے وچوں سب دے ماڑے غریب دے گھر وچ انہیں سوٹ ہونگے تامی اللہ پاک دے گلے حضرت جی مدینہ شہر یا اللہ جنہیں آئے بیٹھے نے سانوں بار بار مکے مدینے لے جام تے بابا جی سمسامی قلب گئے مدینے دے ناتے بابا جی آندے نے اللہ مدر تو ہو گئی ہے سیک دیانو ہون جوگی سانگ بناننو جی کردہ لگتا ہے سال منو شک جا پیندا ہے حاجی ریاض صاحب اندر خانے بھی اللہ دے گھر جان لگے نے حج تے سارے جانا تے جی سبحان اللہ کیا جے اللہ مدر تو ہو گئی ہے سیک دیانو ہون جوگی سانگ بناننو جی کردہ اللہ تیرے کر دے دوالے نس نس کے اللہ بھیریاں پاننو جی کردہ اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سارے ویکھاں اللہ آمین سارے کہنا ہے آمین اللہ تیرا کار ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سارے ویکھاں اللہ جتھے ایک نماز تھی لکھ بندی اوتھے عمراں لنگھاننو جی کردہ لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہن شرمندہ ہم اندرے چج کر کے اللہ ہن پلا چوک کے کعبہ دے جنہاں نے ویکھیا تصور لے کے جاؤ اللہ ہن پلا چوک کے کعبہ دے سینے تو فرمان پتری میرے والے تک اللہ تیرا سینہ لواوے ملتظم دے نال اللہ ہن پلا چوک کے کعبہ دے سینے تو سینہ نال لگاننو جی کردہ تے ساڑھے بابے صفا مروہ تے دوڑ لائی تے سامنے حاجی دوڑ دے ویکھے آندے نے اللہ صفا مروہ تیرے شاعر نے اونا تھام تے منگے آئے شاعر نے اللہ
مہاجر وانگوں بے صبر دیاں اج پھیریاں پاننوں جی کرداں مہاجرہ کیویں دوڑی اسماعیل بیٹا کل پیانا پیاستی وجہ تو تے ماں کلوں کیویں برداشت ہو سکتا ہے نا گرمی شدت دیے سامنے دوڑ کے صفا پہاڑی تے آئیاں چار جفرے ویکھیا کوئی قافلہ لنگے تے پانی لے لواں قافلہ کوئی نہ لنگیا ادھروں دوڑ لائی ماں نے مروہ والے دوڑ لا دیتی جڑا سفر ہے حاجی صاحب نو پتہ ہوئے گا کنا سفر بندا ہے نا ماں نے مروہ والے دوڑ لائی اتے پہاڑی دے چار جفرے ویکھیا کوئی قافلہ لنگے تے کٹ پانی لے کے پتر دے منہ نال لاواں قافلہ لنگیا نہیں پھر صفا والے دوڑ لائی ادھر دوڑ کیوں لا دی کہ پتر نو ویکھ لاں کوئی شے نقصان نہ پہنچا گئی ہوئے مہاجرہ نے 7 چکر لائے نا تے 7ویں چکر دے ویکھیا اسماعیل دیاں اڈیاں چ پرندے آ کے بہ گئے تے ماں نے پتر والے چل دوڑ لائی متا پرندے آ کے چنجائی نہ مار دے پیون میرے اسماعیل نو جے آ کے ویکھیا اسماعیل پیغمبر دیاں اڈیاں چوں زمزم دا پانی پیا چلدا ہے نا تے ماں ہاجرہ نے مٹی تھلوں پھڑ کے نا پتھر لے کے مٹی لے کے ایندا نام زمزم نہیں اصل چ زمزم دا میں نے رک جا ایندا نا تے پانی پانی ایندا نا سی جس ٹائم ماں جی ہاجرہ اگے مٹی لائی تے نال کہن لگیاں زم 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 ایندا عربی چ ایندا پنجابی چ میں نا عربی دا میں نا اے بندے رک جا پانیاں رک جا رک جا رک جا تے ساڈے نبی پاک وی کہہ دیتا رام جے ماں ہاجرہ زم زم نہ کہندی اگے بننا نہ پاندی اے زم زم دا پانی سارے مکہ پاک اندر پھیل جانا سی اے زم زم نبی دیاں ڈیاں چو چلے اے ماں ہاجرہ نے دوڑ لائی تے بابے سمسام نے او بھی نقشہ چل کھچیا نام آدھے اللہ صفا مروہ تیرے شاعر نے وقار میری جان توجہ اللہ صفا مروہ تیرے شاعر نے انہاں تھاواں تے منگے آئے شاعر نے اللہ مہاجرہ وانگوں بے صبر دیاں اج پھیریاں پاننوں جی کردان ان بابے مدینے والے چلموں کی تائنان آندے نے میرا جی کردا میرا دل کردا میرا جی کردا میرا دل کردا حاجی اسلم صاحب دا پیار ماشاءاللہ آندے نے اللہ میرا جی کردا میرا دل کردا او ساوا گنبد اکھیاں وچ پھردان او جن ساری دنیا بھار دتی میرا وی ٹھنڈ پاننوں جی کردان او جتھے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان زبین او سب مایاں تے اصحاب سبین میرا وی اٹھے مر جان نو جی کردان یا اللہ جنہیں آئے مکہ مدینہ وکھا دے جے بابا جسم سامنے احرام پا کے بیت اللہ اندر حج کرن لی گئے عمرہ کرن لی گئے نام ای بابے سم سامنے احرام پایا سامنے
نے بابے فہتم بابے فہد سب تو مین گیڑے مسجد حرام دا بابا شمشان ادھروں جا رہے تے سامنے بیت اللہ ویکھن اوتھے ہی پیر جما دیتے نظراں بیت اللہ تے پا دتیاں آندے نے اللہ اپنے بوویں وچ بیٹھ کے اللہ اج رو لین دے کالا عمل نامہ ہی جوان تھی تو لین دے اللہ اپنے بوویں ہائے بابا شمشان آندے نے اللہ اپنے بوویں وچ بیٹھ کے اللہ اج رو لین دے کالا عمل نامہ ہی جوان تھی تو لین دے اللہ شمشان دا منہ کالا دل کالا اے دفتر کالا چکیا میں تے کر کر بدیاں حدوں ٹپیا اللہ ذرا ملتزم دے لگے ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے یہ بابے شمشان نے مقام ابراہیم تے دو رکعتاں پڑھیاں سلام پھیریا تے دعا کرن لگے بیت اللہ والے ویکھ کے آندے نے اللہ کتے شمشان تے کتے بیت کتے میں مسیتڑا مولوی تے کتے بیت اللہ 45 باراں بابا شمشان گیا جے 45 باراں آندے نے ٹھیک ہے میں تیرے گھر وچ پھابدا نہیں جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں ہن فضلوں نہ چڑکی ہن فضلوں نہ چڑکی حاجی صاحب ایتھے تے ماشاءاللہ غریباں نوں ونڈ دے پھردے نے اوتھے حاجی صاحب آپ منگتے بن کے کھڑے اوتھے آپ منگتے بن کے کھڑے ہوندے نے آندے نے اللہ دے دے ماڑیاں غریباں معاف کر دے بابا شمشان آندا ٹھیک ہے میں تیرے بوے وچ پھابدا نہیں جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں ہن فضلوں نہ چڑکی ہن فضلوں نہ چڑکی ایویں موٹا سیدھا ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے میرے پائی اعظم اندر آجو میرے شرابیوں اج میں گلاں بڑیاں قیمتی سنا کے جان لگا ہو سکتا ہے اگلا سال آئے آپ دن آئے تے تواڈے وچ میں نہ ہواں میں ہواں یا تواڈے وچوں کوئی نہ ہوئے نا اے تاں پتہ ہی کوئی نہیں اگلے سال ساڈے وچوں کنے کنے مٹی دے تھلے ہونا تے کنے کنے مٹی دے اوتے ہونا ادھر ویکھنا بابے شمشان نے خانہ کعبہ دی دلیز نو ہاتھ پایا ادھر ویکھنا خانہ کعبہ دی دلیز بیت اللہ دے بوے نو ہاتھ لوکی اڈیاں چک چک کے لاندا پیا جنہ منظر ویکھیا نا دھیان اوتھے لے جاؤ اڈیاں چک چک کے بابے شمشان نے ہاتھ خانہ کعبہ دی دلیز نو پایا آندے نے اللہ تیرا بوا چھڈ کیتے اج جاواں میرے مالکان اللہ تیرا گھر چھڈ کیتے جاواں میرے مالکا میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقان اللہ ردینا ترکاری لاگے ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے حاجی اصغر صاحب حاجی احمد صاحب میرے بزرگوں میرے والے ویکھنا حاجیوں بابا شمشان آخری بار گیا تے بابا شمشان آخری بول ہی بول آئے ہیں بعد دفعہ بندے دی زبان چوں بول نکل جاندہ ہے اللہ والوں ہی بول نکل جاندہ ہے آخری بار گئے تے پیشان لگے داڑھی ویکھے تے چٹی ہوئی پئی ہڈیاں بابے شمشان دیاں کمزور ہوئیاں پئیاں نے آندے نہیں اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اللہ شاید ہن میتھوں
آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اللہ جہازاں دا خرچہ میتھوں بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میتھوں منایا نہیں جانا اللہ جدوں ویندا اے لوکاں نوں کر دے حج دی تیاری اگوں کھمب لواں کے سدے تے ماراں اڈاری اے نوری جمکے مدینے دی پاری ولاواں کیویں ولایا نہیں جانا اللہ پہ سمسام تے سارے آمین کہنے اللہ پہ ساڑے سارے آنتے ایک احسان کر دے ساڑے مکے مدینے رہن دے انتظام کر دے میں حاجی ابراہیم صاحب دے بیمار پرسی لے گیا آنگا پتر میں نے اور کوئی غم نہیں اے پریشانی ہے کہ رمضان میں پاکستان سے گزار رہے ہم میں چاہتا سا بیت اللہ مدینہ پاک رمضان گزاراں اور جنہاں نے بہاراں ویکھیاں نے انہاں نوں ہی پتہ ہے نا یا اللہ سانو سارے نو ہر سال اللہ رمضان بیت اللہ تے نصیب فرما دے ہر سال رمضان مدینہ پاک نصیب فرما دے حضرت دا شہر مدینہ نا ادھر ویکھنا میرے والے صحابی آ کے نبی پاک نوں کہن لگا آندا سونیا او تہاڈا صحابی اینو بلاؤ اپنے کول فرمان لگے کادے واسطے آندا سونیا عشاء دی نماز پڑھ کے بھی بیٹھا رہندا فجر دی نماز پڑھ کے بھی بیٹھا رہندا ظہر اثر پڑھ کے بھی بیٹھا رہندا شام دی نماز تسی سلام پھیر دے ہو اے چھتی نال ہی پرلے دروازے سانی باہر نکل جاندا فرمان لگے کل جان لگے تے باں پھڑ کے میرے کول لے آنا حاجی اسلم صاحب کل جان لگا صحابہ کے آئے نا سونے نبی دے کول اے صحابی سامنے آ کے نیویں پا کے کھڑا فرمان لگے ہاں بھائی دس چھتی کیوں چلا جانا شام دی نماز پڑھ کے ادھر ویکھنا ساڈے گھراں دے اندر پورے سال دے دانے نے اسی تاویں اللہ پاک دے گلے کیتی جانے ہم ساڈے کول صحت بھی ہے اسی تاویں اللہ پاک دے گلے کیتی جانے ہم اگر تو بیمار ویکھیا ہی نہیں نا ایک عالم دین گل سنا رہا سی اے 4-5 دن پہلا کہن لگے ساڈے پنڈ اندر ایک بندہ 42 سال دا بیمار ہے 42 سال ہو گئے چار پائی تے پے ان گھر والے چار پائی تھلے ٹیر ہی لا دیتے تکا مار کے باہر کٹ دیندے نے تے تکا مار کے چار پائی اندر ریڑ دیندے 42 سالاں دا چار پائی تے پے اور تو اللہ دے گلے کیتی جان اور بخار چڑھ جا اللہ دے شکوے کیتی جان اور دعا کرے کر مولا کسے نو آزمائشاں تے نہ پا دے فرمان لگے ہاں بھئی چھتی کیوں چلا جانا اندی اکھاں تے ترے پترے پاسوں آ گئے آندا سونے جے دساں گا تے سونے اللہ پاک دے گلے بن جان گے جے میں نہ دساں گا تے تواڈیاں نافرمانیاں ہو جان گیاں فرمان لگے تینوں دسنا ہی پینا جے نہ دسے گا تے جبریل آ کے ہونے دس جائے گا اندی اکھاں تے ترے پترے پاسوں ادھر ویکھنا اپنے اوتے چادر لئی سو اے نبی پاک نوں چادر والے ہاتھ کر کے کہن لگا آندا سونیا ساڈے گھر چ غربت نہیں ہے نا ساڈے گھر دے اندر نتے لے کے کپڑا نماز پڑھن واسطے کپڑا بھی پورا کونی شام دی نماز دا ٹائم تھوڑا ہوندا میں چھتی نال کرے چلا جانا اے چادر لے کے میری بیوی سر تے نماز پڑھ دی سونیا باقی نمازاں دا ٹائم زیادہ ہوندا میں تاں بیٹھا رہنا شام دی نماز دا ٹائم تھوڑا ہوندا میں تاں اٹھ کے چھتی چلا جانا اے صحابی دی اکھاں چوں ترے پترے پاسوں پہ وقت نہیں میرے سونے نبی دا اونی
دیر نو ایک یار چار اٹھ لبے مال دے بار تحفہ لے کے آ گیا آندا سونے اے میرا تحفہ قبول فرما لو آ فرمان لگے جا میرے صحابی اے چارے اٹھی اگے لاتیاں اپنے گھرے لے جان انہیں چارے اٹھنا اگے لائے تھی اپنے گھرے چلا گیا جا کے دروازہ کھڑکا دیندا اندی بیوی باہر آندی انہیں ویکھیا چار اٹھ مال دے لدے میرا خامد گھرے لے کے آ گئے آندی ایک کتھوں لے کے آئے آندے اللہ والی نبی پاک نے تحفہ دیتے یہ آندی یا اٹھ رکھیں گا یا میں رہوں گی وہ آندے او کیوں یہ آندی تو تے میرے اللہ دے گلے کر کے آگئے مسجد چے کھو کے نام تو تے اللہ پاک دے شکوے کر کے آگئے اٹھ رکھیں گا تے میں چلیاں اے صحابی پیشانوں دوڑ لا دیتی آندہ سونے اٹھ رکھا کہ بیوی رکھا واندی میں چلیاں اللہ پاک دے گلے کر کے آگئے سرکار نے تبسم فرما لیا آ فرمان لگے جا کے میرا سلام کہیں انہوں کہہ بھی نبی پاک نے تحفہ دیتے تے قبول فرما لو حضرت جی صحابہ دے ایسے حالات انہاں کبھی بھی اللہ پاک دا زبان چوں گلا نہیں کیتا انہاں کبھی بھی اللہ پاک دا شکوا نہیں کیتا اسی گل گل تے اللہ پاک دے گلے مجھ مر جاتے تاں اللہ پاک دا گلا گاں مر جاتے تاں اللہ پاک دا گلا حضرت جی بیٹا فوت ہو جاتے تاں اللہ پاک دا گلا آدسا اللہ والیاں تے کیویں آزمائشاں دیاں حضرت جی مدینہ شہر اللہ جنہیں آئے نے بار باری مدینہ وخا دے جنہیں جانا اچھی آدمی کیا چھڑو کہ او ساڑھے بابا جی بھی موتی پروگ ہے مدینہ دے نا دے بابا دیاں دینے مکہ شہر نرالائے اوہ مدینہ برکتہ والائے جنہیں جنہیں جانے آمین کیا دیو اوہ مکہ شہر نرالائے مدینہ برکتہ والائے اونا دوما شہران دین اوہ کی تیرا برکھوالیے اوہ مکے دیونی گلیوں اوہ مدینے دیونی گلیوں کسطوری دیوں ڈلیوں تو راج راج چنے آئیں اے جندی کملی کالیے حرمین چلے جاؤ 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 حرمین چلے جاؤ اوہ کنی سنو اکھیوے خاؤ کی میناران چونگون جلتیے جو آزان بلالیے اوہ گرام مدینہ بابا دی موتی پروگ ہے اور چلو یار قبا چلیے اوہ قبا مدینہ پاک جن اوہ قبا مدینہ پاک اوندہ نا قبا جتھے دو رکھتا پڑھیاں نفل پڑھیاں میرے دا سوال میرے ذہن اور چلو یار قبا چلیے اوہ صافی اگلی جام ملیے کیوں اوتھے نفل بھی عمر اور جاؤ جا کے پڑھو اوتھے نفل بھی عمر آئے ہر شہر یالیے اور صدیق فاروق نرالے اوتے پھول خوشبو والے اونا پھلاوے چستا ہے اوہ سونے باغ دمالیے اوہ جنت دا نظارہ ہے سبحان اللہ کیا دے اوہ جنت دا نظارہ ہے حجر اسود پہ آرائے جنہ جنہ بہت سال ہے ماشاءاللہ ویکیا سلام کیتا ہے وہ سارے بولن اور جنت دا نظارہ ہے حجر اسود پہ آرائے پیسے پمیں نہ دیو پر سبحان اللہ سارے کہو سبحان اللہ
لگتا ہے ماشاءاللہ پیسے مک گئے نے پاس سبحان اللہ نہیں مکنی سارے کہو سبحان اللہ اور جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے اور جنوں حجر اسود جنوں ویکھاں جنوں چومن لئی دنیا ہوندی حالو بحالی ہے پتا جے کیڑا پتھر ہے حجر اسود نو کسی نے سوال کیتا کہہ دیو سبحان اللہ حاجی صاحب نے میرا خیال ہے کورے کنے کو بوسے لے آون گے حاجی صاحب کنے بوسے لے آجے جرے سودے ہون دی کر یاد ہے کون بھلے پالے ہی پیانے بے صحابی کام ہویا کئی بندے نا ایڈی زبان چلاون گے آ دیکھو اینچیاں گیل لو جی فلاں بندے تماشا بنایا ہر سال پجا جان دے 3 مہینے با تو یار اندر بہ کے ٹکر مار کے مر جا تو کیوں نہیں جاندا تینوں کسے پھڑیا تمہیں چلا گیا میری گل سن لو دھیان نال کنا دی کھڑکی کھول کے سن لو کوئی بندہ جن ایتھے آئے ہو تواڈے گھر وچ کوئی بندہ تواڈی اجازت تو بغیر پیر نہیں پا سکتا کو جڈا مرضی پھنے کھائیں خبردار بھئی اجازت تو بغیر گھر پیر نہ رکھی اسی آپ دے آپ اٹھ کے مسیتے نہیں آ سکتے بندہ آپ دی جرت آپ دی ہمت 4-5 ہزار کلومیٹر کر کے بیت اللہ تھی کیویں جا سکتا ہے مت ایندا تو کسی مسلمان دا نام لویں اونے تماشا بنایا او تماشا جنوں بار بار اللہ وجائے سمجھ اللہ راضی ہے اللہ جن دے پیر آپ دے کرچے لواوے بندہ نصیب والا ہوندا ہے اور اگے سنو حدیث پاک کی حدیث پاک نبی پاک نے فرمایا بار بار عمرہ کرو حدیث پاک آگی بار بار حج کرو اللہ گناہ بھی شاہ حدیث پاک ہے نا اللہ گناہ بھی معاف کرے گا اللہ تنگ دستی بھی دور فرمائے گا ویکھنا کاروبار ٹھلا مسا ہوندا بھی ہے کاروبار ٹھلا پہ لگ پے اسے ٹائم ویزا لو تے عمرے چلے حج کارو حدیث پاک ویکھو نا کاروبار نہیں پہ چلدا اسے ٹائم ویزا لو رب دے گھر جاؤ عمرہ کر کے آؤ حج پڑھ کے آؤ اللہ دا میں ہاتھ کھول دیاں گا روزی کھول دیاں گا اور تسی بار بار جاؤ کوئی مجھ گاں ویچو تے چلے جاؤ تے جا کے بوسا لے آؤ حجر اسود نو کسی نے سوال کیتا ایک بندہ ہے فیصلہ آباد دا جنوں اللہ لجاوے حاجی صاحب وہ ایک جمعہ جا کے مکے پڑھ دے ایک مدینے حاجی بلال زونے ایک جمعہ مکے ایک مدینے ایسے بندے کی پاکستان دے بیٹھ اسی سال بعد جا کے شکر کی کر بیٹھے ہیں وہ ہر جمعہ جا کے بیت اللہ چ ایک نبی پاک دے منبر دے کول بیٹھ کے پڑھدا جی جنوں اول جاوے او جنوں اول جاوے اللہ سانو بوسے دعا دے آمین تے رکھو نا سارے آمین آکھو حجر اسود نو کسی نے سوال کیتا تیرا رنگ کیوں نام کالا اور تیرے اندر کیڑی خوبی تینوں ہر کوئی چومن والا حجر اسود نے موڑ کو جواب دیتا اوے میری شان بھی تے سب تو آلائے مینوں ساری دنیا تاں چوم دی مینوں چوم گیا کملی والائے حافظ مون تمہیں کہا سارے بولو سبحان اللہ مینوں ساری دنیا تاں چوم دی مینوں چوم گیا کملی والائے جدوں مسیحتاں دے مولوی پیسے دے لگ پین سمجھو گل بنی کھڑی ہے مینوں ساری دنیا تاں حاجی صاحب میرے کول نہ پرسوں 2 بندے آئے
انہیں میں نے سوتے نو آ اٹھایا. میں رات ملتان گیا سا, میں صبح آیا اذان دے ٹائم دے, میں بعد 2 رکے روٹی کھا دی, نماز پڑھ کے سو گیا. تو انہیں میں نے آن اٹھایا 8-9 بجے. حافظ صاحب سانو جیویں جان دیو ٹائم دیو. میں یار میں انہیں جیویں جان دے جو تھوڑی منت کرنے پیچھے چل کے آیا فلاں پہ ٹائم دیو. اثر تو بعد میں من گیا کہ آندے ساڈا مولوی نواں آ گیا ہے, پہلا مولوی چلا گیا ہے تے اس بکروں نے نواں لایا, پریشان نہ وہ مولوی نیک ہی بڑا ہے, ساڈا مولوی تا چنگا ہی بڑا ہے, بڑا ہی نیک ہے. میں آکھاں ہو رہے اتنی تعریف مولوی صاحب کی کیوں کرتے پے نے؟ وہ منٹ بعد ساڈا مولوی یہ ایڈا نیک مولوی ہے تو چنگا ہی بڑا ہے. میں کہا صاحب کردا کی ہے, سانو پٹھے بنا دے ساڈا سانو مولوی پٹھے اولا تا نیک ہے. اللہ سانو علماء نال پیار کرن دی توفیق دے وے, علماء دا احترام کرن دی توفیق دے وے. ہر بندہ علماء دا حیا نہیں کر سکتا, ہر بندہ علماء دا احترام. حضرت صاحب جن دی قسمت چنگی ہوئے علماء دا حیا بھی او کر لیندا ہے. علامہ ابن قیم لکھیا جس انسان دے دل تے مسیح دے مولوی دا کوڑ آ گیا, کسے حافظ دا عالم دین دا دل تے بغض آ گیا, سن لو سن لو سن لو. علامہ صاحب لکھے اللہ 7 ایدیاں پیڑیاں چے حافظ قرآن نہیں پیدا ہون دے گا, ایدیاں 7 نسلاں چے عالم دین نہیں آوے گا. اللہ تانوں کٹھیاں نو مینوں سب نو بار بار بیت اللہ وکھاوے. میں نبی پاک دا نام لے سی کیوں نہیں بولے؟ مینوں ساری دنیا تاں چم دی, مینوں چم گیا کملی والا ہے. کسی نبی پاک دی شان جی نہیں بولے یار نبی پاک دا میں نام لیا, میں تے اس نبی دا نام لیا. ہوں میں دیکھنا بلا کون بولیے؟ آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے. ہوں تے نبی پاک دا نام تے بولو گے نا, نام بولو چلو نبی پاک دا ویکھ کے پتھر بولے نے. آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے, مٹھی میں وہ جال کے کانکر بول پڑے. غار سور میں داخل ہوئے دونوں یار, مکڑی نے تن دیا جالا کبوتر بول پڑے. مکڑی نے تن دیا جالا کبوتر بول پڑے. آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے. پہرا دے, ترجمہ حدیث پاک دا, پہرا دے گا کون لڑائی میں, آقا میں صدیق اکبر بول پڑے. آقا میں صدیق اکبر بول پڑے. آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے. ایسا جملہ پڑھن لگا ٹھنڈ پہ جائے گی, سینے ٹھر جان گے. مرحب کے جب سر کے کر دیے 2 ٹکڑے, میں ہوں اللہ کا شیر ہے در بول پڑے. میں ہوں اللہ کا شیر ہے در بول پڑے. اللہ سانو نبی پاک دا خواب چے دیدار کرا دے. آزمائش نبیاں تے بھی آ جاندی ہے سونے آم, گھبرایا نہ کر. ایک اللہ پاک دے نبی انہاں دا نام حضرت ایوب علیہ السلام, آکن دا مال چردا پے ایوب علیہ السلام دا. آج تنوں میں گل ایک ہور نہ سناواں, بڑی پیاری تے سونی گل. حاجی صاحب کسی نے پوچھا حاتم تائی کولوں, انہیں کہ حاتم تائی کو تیتھوں وڈا سخی بھی ہے گئے.
رب دی زمین تے حاتم تائی دی سخاوت پیچھے بس ہو اللہ دی زمین تے حاتم تائی تو بعد بس ہے ان دی سخاوت اینڈ ہو حاتم تائی کو تیتھو وڈا سخی بھی ہے انہیں کیا ہاں حاتم تائی دس سکنے انہیں کیا ہاں اندہ نا پتہ انہیں کیا دس دینا بیجو حاتم تائی آندہ میں جنگل جے گیا میں نو رات جنگل جے پیک اللہ دی کرنی پوکھ لگی روٹی اتنی سی جنگل سی بیابان سی ایک جنگل جے جونپڑی نظر آئی اسان جا اندہ بوا کھڑکایا ایکو جونپڑی جنگل بیابان نہ بازار نہ دکان جا بوا کھڑکایا کدی کدی اے بھی ہو جاندے کدی کدی حاتم تائی بھی کدے جانا حاجی ریاض صاحب حاتم تائی کہنے لگا میں بوا کھڑکایا اندر ایک بندہ آیا منڈا آیا کوئی 20-22-23 سال دا میں کیا ابھی کوئی کھان پین لی شاید ہے وے لب جائے گی وہ آندہ ہے پراؤنیان مقدران کہو سبحان اللہ دسو کھاؤ دے کی حاتم تائی آندہ ہے میں ایتھے تن فرمیشاں کراں نہ بازار نہ دکان نہ کول کار ایک تری جونپڑی ہے تے منے منے جنگل ہے تو انہیں کھاؤ گے کی حاتم تائی آندہ ہے بھی جو کو مثال ہونا ہے ہی وہ لیا وہ آندہ ہے پرونے آن زیبان آؤ 10 کھائیں دا کی حاتم تائی آندہ میں پولا جب منہ کر کے آکیا بھی ہوئے نا مغز بکرے دا پھنیا ہوئے چاس بعد جا کے جنگل جے موجہ نہ کھاواں گے انہیں منجی ڈائی بہو انہیں مغز پھنیا تے لیا کے اگے رکھا حاتم تائی آندہ میں وہ کھا کھو لیا آلے میں نا مو پوئی نہ پیا سے کچھ ساتھی نال اور بھی ہیں سامنے کوئی برکی آئی وہ پھر آگیا جی پراؤنے ہو کوئی اور شاید کھاؤ گے حاتم تائی آندہ ہے بھی اللہ دے بندے اگے تو بڑا کم کیوں نے کہا پھر بھی دسو پراؤنے حاتم تائی آندہ میں پھر چلا کے حاضر نال بھی مغز لیا اور تے چاس بات جائے وہ پھر گیا پھر مغز پھن کے لے میں رہا انہیں پھر کھادا آندہ کوئی اور شاید میں کہا مغز ہی لیا میں 7 باری آکیا اور 7 باری مغز پھن کے لے آیا نال میں نو آکھے بار بار پراؤنے میں کبھی ٹھیک لے بھی بس ہوگی میں نہ پوچھ لیا جان لگیاں میں کیا بھی منڈیا جنگل چے کلہ ایتھے ہیں انہا مغز لیاندہ کتھوں سی انہا مغز کتھوں لبے آئی وہ منڈا ہاس کے آندہ ہے پراؤنے آن نزیبہ پراؤنے آن نصیبہ میرا ابو فوت ہو گئے ہیں ایک بکری سے میرے ابو دی میرے کل وراثت چی آئی میں بکری چراندہ ساں آج میرے کل اون دے 7 بکرے پارو بنے نے تو ساں 7 باری مغز منگیا میں 7 کو دیتے نے پراؤنے آن نصیبہ نال حضرت جی زمین نے پتہ نہیں کیسے کیسے بندے ویکھے نے ہوندہ پراؤنیاں نزیبہ نال میں 7 کو دیتے نے یہ ہوندہ میرے تیسان ہے تو ساں اگے نہیں منگیا میرے کو ہو رہا ہے ہی کو نہیں سی حاتم تائی انہوں ویکھے آندہ ہے بھی تو حاتم تائی تو وڈا سخی نہ کیوں فلان نہ آئیں ٹھیک چلا گئے حاجی صاحب آدھے کار آکے آدھے خادم بلائے ملازم بلائے حاجی بلال صاحب آندہ ہے میرے مال وچوں 10,000 اٹھ کڈ کے لے آؤ میرے مال وچوں 10,000 اٹھ کڈ کے لے آؤ 10,000 گان کڈ کے لے آؤ 10,000 بکری کڈ کے لے آؤ ایک حاتم تائی تو وڈا حاتم تائی بیٹھا ہے جو انہوں میری طرف تحفہ دے کے آؤ آسی حاتم تائی جندہ نا سن کے نبی پاک رو پہندے سی حضرت صاحب بڑے بڑے اللہ دی زمین تے مالدار اے نبی تے مالدار ہی بڑا سبحان اللہ اے بکریاں کندیاں چردیاں پہیاں نے ایوب علیہ السلام دیاں
بلداں دیاں جوڑیاں کیندیاں ایوب علیہ السلام دیاں ازمائش آن لگیاں نہیں پتہ لگدا کدے کدے بڈھے باپ تے ازمائش آ جاندیاں نے بکریاں بھی ختم مال بھی ختم فصلاں بھی ختم ہون ازمائش گھر والے آ گئی دعا کریاں کر کسے تے اولاد دی ازمائش نہ آ جائے ایک باری سارے آمین کہہ چھڑو میرے بھائی حاجی ریاض صاحب دی بیٹی دا آپریشن ہویا ہے بڑا تکلیف اندر ہے ساڈی بیٹی اللہ شفا عطا فرما دے ازمائش گھر والے آئی مکان دی چھت ڈگی بیٹے بھی فوت بیٹیاں بھی فوت او تے نبی دا حوصلہ او تے نبی دا دلے حضرت جی پتران دے لاشے اٹھانے کوئی سوکھے نہیں ہو پتران دے لاشے اٹھانے نبی ہے لگا سی پترانوں ہاتھ پان لگیاں پراوان دے لاشے اٹھانے سوکھے نہیں پراوان دی چار پائی نو کندہ دینا سوکھا نہیں بیٹے دی چار پائی نو موڑا دینا سوکھا نہیں ازمائش آئی سارا کوچی ختم ہو گیا شیطان بابا جا بن کے آیا آ کے آندن جے سنبھالتے ڈنگر تیرا ایک نہیں چھڑے آم تو حالے بھی ہوندے اگے چولا ہے اڈے آم کہندہ ایوب وہموں رب نے کڈے آ ہو گیا دل ایک تھائیں اگے کدی چیتا مینوں ڈنگران دا آمدان لگ دے سی پیارے میرا دل کبرام دام ادھروں خلاصی ہو گئی مال والوں ادھروں خلاصی ہو گئی ان میں شکر دام دام ان ہو گیا دل ایک تھائیں مال بھی ختم اولاد بھی ختم حضرت جی نبی ایوب علیہ السلام کلا تنہا چار بیویاں بعد لکھیا دو بعد لکھیا چار بیویاں چوانوں بلا لیا ہوندرا سندا جاتے آن دینال کہن لگے میری بیویوں میں ہن بیمار ہو گیا طلاقاں لے کے چلیاں جاؤ ہن میں تواڈے حق ادا نہیں ادا کر سکدا نا کیونکہ بیماراں تینا چھیتی نال اینا طلاقاں بھریاں راہ لگ گئیاں چوتھی پرا ہو کے نیوی پا کے کھڑی ہو جاندی ایدی آنکھاں جن ترے پترے پاسو آئے ایوب علیہ السلام کہن لگے کہ رحمت رو پئیں تو طلاق کیوں نہیں لین آئی اور چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی ہے بڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنان تائیں آنکھیاں حضرت تو ہی لے جا طلاق نہیں چلی جا پیکے میرا توڑ جا ساس نہیں آتے ہی پیا کٹا آتے ہی پیا کٹا جویں کرے رب پاک نہیں تو تا تکلیف اٹھاوے نہیں ان فرما بردار اوکھے بیلیاں چیں وفادار بیلی ساتھ چھڑ کے نہیں جان دیں مشکلان دی اندر نسلی یار کنڈ نہیں کر دیں نسلی یار وفا کر کے بخان دیں جیسے ٹائم جناب فاروق اعظم نوں کھنجر ماریا گیا ان کر کے ایک کتاب چ لکھی ہے فاروق اعظم کل پہ پتانو ابر کے مسلے دے جاؤ پہ جن نے نیزہ مارے نیزے نے تین مارے آر پار ہوئے نیزہ وجن تو پہلا کچھ دن پہلا فاروق اعظم سوتے پیسن خواب اندر وے گیا ایک بڑا وڈا مرغا آ مرغا این دی کلگی بڑی وڈی ہے اے
مرغا مینو آ کے چونجاں پیا مار دیں انہیں مینو چونجاں 3 ماریاں خواب اندر ویکھ لیا صحابہ نو کہن لگے میں خواب اندر ویکھ لیا مینو 3 چونجاں ماریاں مرغے اندی تعبیر ہے امیر المومنین تے عمر تے 3 بار آن گے 3 عمر نو زخم لائے جان گے اور سن لو حاجی احمد صاحب دی اس مسجد تے آن والے 3 بار کیتے ابو لولو مجوسی 3 حملے کیتے خنجر آر پار لانگیا جناب فاروق اعظم اٹھا کے کرے پہنچا دیتا گیا حضرت عثمان آئے رضی اللہ تعالیٰ عنہ حکیم صاحب نالے آ کے حکیم صاحب نو کہن لگے حکیم صاحب میرے یار دم علاج ہونا چاہیے پیسہ تو منہ چو بول لیں پیسہ عثمان دا ہوئے گا علاج کر دے میرے یار دے حکیم نے دودھ وچ دوائی ملا کے پلائی دوائی انتریاں سانی بار حکیم نبضاں پھڑیاں حضرت عثمان والے ویکھیا اشارہ کر دیتا ایندا میں نہ حضرت جی شفا والے ٹائم لنگ چکے حضرت جی ہن شفا والیاں گلاں ختم تے نال ہی فاروق اعظم کہن لگے بیٹے عبداللہ ماں جی عائشہ نو جا کے سلام کہہ نالے کہہ دے میں نبی پاک دے نال قبر دی تھان دا سوال کرنا بیٹا عبداللہ گیا ماں جی عائشہ روندیاں پیاں نے آگے امی میرے ابو تنو سلام بیان دے تے نالے قبر دی تھان منگ دے بہن اور سن لو یاراں دیاں پراواں دیاں اپنی بیوی دیاں اپنے پرا دیاں اپنے شاگرد دیاں اپنے استاد دیاں اپنے باپ دیاں نیکیاں یاد رکھو اپنے گوانڈیاں دیاں نیکیاں یاد رکھو تے ماں دی عائشہ کہن لگیاں بیٹے عبداللہ او تھان تے میں تاں رکھی سی اوتھے میں دفن ہوواں چلو مینوں عمر دیو نیکی یاد جس ٹائم بڑے بڑے میرے بارے چپ کر گئے اوتھے میرے باپ نے کیا سی اے بہتان الزام اس ٹائم تیرا باپ بولے آسمان تے قرآن بن گیا جا میں تھان دے دیتی ایتھوں ثابت ہوندے تم آپ دے محسن دیاں نیکیاں یاد رکھ جن نے پڑھایا ہوئے جن نے کاروبار سکھایا ہوئے کل نو آندے کوئی بول پینے لتاں نو پہ جانے حضرت صاحب نانم اپنے محسن دیاں نیکیاں یاد رکھو سن لو اے بیوی کی آندھی حضرت جناب ایوب علیہ السلام کہن لگے تو طلاق کیوں نہیں لے کے جانا ایک ہی آندھی حضرت میں نہیں جانا آخیا تو کیوں نہیں جانا اے آندھی حضرت چوتھی جو بیوی آئی حضرت ایوب کی یوسف کی پوتیاں اے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی برام ہیم محبوب دی صبر دا ورثہ جنان تائیں آکھیا حضرت تمہیں لے جا طلاق نیم چلی جا پیکے میرا توڑ جا ساک نیم آپ ہی پیا کٹاں جویں او کرے رب پاک نیم تو تا تکلیف اٹھاویں ناہم ہون وفادار بیوی نسلی کی کہن لگی آندھی حضرت او سنیا جامائی رحمت چانگران ماریاں رب دے حبیبات تھوں صدقے میں واریاں لے کے طلاقاں گئیاں چلیاں نے ساریاں اونا تے کچھ گھٹیاں نہیں حضرت میں زخماں تھی اے ناکنا والٹانگی
خانہ کعبہ دی بیٹی بنا فاجعل افئدۃ من الناس اللہ لوگوں دے دل اس مسجد والے مائل فرما دے اللہ حاجی صاحب دے سارے بچیاں نو آپس چ انہاں بچیاں دا پیار محبت اتفاق اتحاد پیدا فرما سارے بچیاں نو سارے میرے ویراں نو اللہ جی 5 ٹائم دا پہلی صاحب دا پکا نمازی بنا ہر قسم دی ازمائش کولوں ہر قسم دی بیماری کولوں ہر قسم دی مصیبت کولوں سانو محفوظ فرما اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال خصوصی دعا فرماؤ حاجی ابراہیم صاحب ساڈے بزرگ ساڈے چیئرمین وہ بیمار نے طبیعت خراب ہے اللہ انہاں دا سایہ تا دیر سارے خاندان تے قائم اور دائم فرما اللہ حاجی صاحب دا سایہ حاجی ابراہیم صاحب دا سایہ تا دیر سارے خاندان تے قائم اور دائم فرما حاجی احمد صاحب نے اللہ تندرستی والی لمبی زندگی عطا فرما جڑے انہاں دے پائی فوت ہوئے نے حاجی بشیر صاحب حاجی نذیر صاحب حاجی سلیم صاحب اللہ قبراں حد نگاہ وسیع فرما اللہ قبراں ٹھڈیاں فرما اللہ انہاں سارے دے بچیاں نو نیک بنا تے نمازی بنا اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما اسلام دا بول بالا فرما اللہ اسلام دا بول بالا فرما سردار کفیل صاحب آئے ناصر کفیل صاحب ماشاءاللہ سادے کو لائے بلال تبسم صاحب بھائی خادم صاحب اور جنہیں ساتھی آئے نے حاجی اسلم صاحب بابا جی عبدالرزاق صاحب حاجی عبدالرزاق صاحب جنہیں ساڑھے کو مہمان آئے نے بھائی جمیل دے والد محترم بابا جی بشیر صاحب اور حاجی اصغر صاحب ماشاءاللہ جنہیں آئے نے بھائی عالمگیر پٹی صاحب بھائی فرمان شیخ صدا پتری جنہیں میرے بید اللہ جی صاحب دانا اللہ قبول فرما اللہ جنہ دی امی ابو فوت ہوئے نے اللہ جی معاف فرما تیرے بچے قرآن پاک سنایا ہے اللہ قبول فرما نجات دا ذریعہ بنا اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین انشاءاللہ کل 30ویں رات